الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے ورگے بھولدا ہاں جد بھی میں قرآن دے ورگے بھولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جڑے نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالی دی حمد و ثنا درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے بیس ایکو ڈبلنگ تھوڑی کٹ سادی آواز کھولو آج دا عظیم و شان بے مثال پروگرام فضیلت الشیخ حافظ مقصود احمد جویہ صاحب حاجی محمد بشیر صاحب مولانا محمد بلال سلفی صاحب مرکزی انتظامیہ جماعتی نمازی علماء طلباء اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے فضیلت الشیخ حضرت مولانا محمد شفیق صاحب حافظہ اللہ تعالی کوٹ اسلام تو تشریف فرمان
خطیب اسلام فاضل نوجوان حضرت مولانا قاری نذیر احمد شاکر صاحب آپ چیچا وطنی تشریف فرمان. فضیلت الشیخ حضرت مولانا قاری اختر صاحب شوجابادی عبدالحکیم تو ماشاءاللہ. قاری محمد بشیر اختر شوجابادی صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمان. اور خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی آن والے انہوں دا بھی تفصیلی بیان ہوئے گا. جتنے دوست احباب تشریف لے آئے نے علماء طلباء اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے. اج دا پروگرام اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. بدری صاحب فضیلت الشیخ مولانا خضر حیات بدری صاحب حافظہ اللہ تعالی. حضرات مغرب اور عشاء دے درمیان ٹائم بھی مختصر ہوتا ہے تے کافی ٹائم اوپر بھی ہو چکے ہیں. توجہ میری طرف. میرے ذمے جو بھائیوں نے ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال چند گزارشات اللہ پاک میری تواڈی سبنا دی آج دی حاضری قبول فرمائے. شان اہل بیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پاک گھرانہ اور بالخصوص آپ دے پیارے نواسے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ اور بالخصوص سیدنا حسین رضی اللہ تعالی اس حوالے نال ڈیوٹی لگائی گئی ہے. حضرات میں چند گزارشات اس حوالے نال عرض کرنا چاہنا. توجہ مارکا ہے کہ کوئی توجہ ہے. میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے نا اکثر محدثین نے اسے آیت دے تحت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. زندگی دے حالات و واقعات بیان کرتے ہیں. اکثر محدثین نے شان حسن و حسین اسے آیت دے تحت بیان کی تھی. ان دی وجہ وہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بہترین سنت اندر اے بھی گل شامل ہے کہ آپ سیدنا حسن پاک اور حسین پاک نال بہت زیادہ محبت کریں دے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات میں گزارش کر رہے ہیں اس آیت کے تحت محدثین نے اہل بیت دی عظمت بالخصوص سیدنا حسین پاک دا تذکرہ کیتا اور دسیا ہے کہ نبی پاک نو حسنین نال بہت زیادہ محبت سی. سانو بھی چاہیے کہ اسی حسنین کریمین نال محبت کریے. صحابہ و اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے. امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسند احمد دی روایت جڑا بندہ بیت اللہ دے اندر پنجے نمازاں پڑھے بیت اللہ دے اندر روزے رکھے پوری زندگی اسی طرح گزارن والا مقام ابراہیم بیت اللہ دے کول نمازاں پڑھنے والا بندہ ساری زندگی بیت اللہ دے اندر گزارنے والا آخری وقت جدو دنیا تو گیا فوت ہویا ان دے دل اندر اہل بیت حسن و حسین دی نفرت اور بغض آ گیا. خدا دی قسم بیت اللہ اندر پڑھیاں نمازاں دیاں بیکار نے. اگر دل دے اندر عداوت اور بغض معمولی جا لے کے مر گیا تے جہنم دا بالن بن سی. بیت اللہ اندر رکھے روزے تے نمازاں دا کوئی فائدہ کوئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دوسری حدیث آپ نے فرمایا میرے اللہ جو میرے حسن و حسین نال نفرت کرے بغض رکھے دشمنیاں عداوتاں ویر رکھے ایسے بندے نو الٹا کر کے مدعا کر کے جہنم دا بالن بنا دے. نبی پاک نے بد دعا کیتی ہے اور اونا لوگاں لی حضور دی دعا ہے جڑے حسنین کریمین دا ادب و احترام کرتے ہیں رضی اللہ تعالی عنہما. امام کائنات محمد الرسول اللہ ذرا درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. درود اندر بھی نبی پاک دی آل دا تذکرہ. حضرات درود شریف اندر اللہم صلی علی محمد وعلا
خدا دی قسم اتنی دیر تک نماز ہی ساڈی تے مکمل نہیں ہوندی جب تک آپ دی آل تے درود نہ پڑھیا جائے. بارکا گل سمجھ آ رہی کہ کوئی نہ؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن دعوت تے جا رہے نے صحابہ نال. کچھ بچے کھیل دے پے، ان بچیاں دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ نو بھی کھیل دے پے. پیارے آقا علیہ الصلوۃ والسلام جدو اپنے نواسے حسین نو ویکھیا آپ دا دل باغ باغ خوش ہو گیا تے بچہ بھی نانے پاک نو ویکھ کے خوشی اندر اچھلنا شروع کر دیندا ہے، چھالا مار رہا ہے، خوش ہو رہا ہے. حضور گلی بازار دے اندر تشریف فرما زمین تے بہ گئے. حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کھیل دے نانے پاک دے کول آئے. نانے نے پکڑ کے سینے لا لیا، ایک ہاتھ تھوڑی تے رکھیا، دوجا گودی تے رکھیا، ہونٹاں تے ہونٹ رکھ کے نبی پاک نے اپنے نواسے نو چمنا شروع کر دیتا ہے. تساں سبحان اللہ نہ آکھو کا دی لوڑے تبانو سبحان اللہ کہن دی آپ فرشتے آندے رہ سن. ہاں بس تساں چپ کر کے چپ ویٹ کے بیٹھے رہو، کوئی لوڑ کوئی نہیں سبحان اللہ کہن دی. حضرات میں گزارش کر رہے ہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرا نام سن کے درود جان بوجھ کے نہیں پڑھتا وہ بندہ لعنتی ہے. تے جندے تے اللہ پاک اور نبی پاک دی لعنت ہو جائے ایمانداری نہ دسو جنت جائے گا. خدا دی قسم دوجی سکے بند روایت ہے. آپ فرماندے نے جڑا بندہ جان بوجھ کے نہیں پڑھتا وہ لعنتی ہے تے جڑا بھول ویندا ہے سمجھو وہ جنت دا رستہ بھول ویندا ہے. ہوں باہروں کوئی آ کے حدیث تے عمل نہیں کرنا، حدیث تے عمل تے آپ ہی کرنا. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک ہاتھ تھوڑی تے رکھیا، دوجا ہاتھ حسین پاک دی گدی تے رکھیا، ہونٹاں نو چومدیاں نبی پاک فرماندے نے ساتھیو حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن، حسین میرے وچوں رضی اللہ تعالیٰ نو، میں حسین وچوں، حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے، میں و حسین وچوں میرے چوں حسین. اللہ دی سوں اے میرے نبی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو کھڑاندی ایک بہن، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. قرآن اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ پاک نے تمام اہل بیت نو پاک کر دیتا ہے. اہل بیت اندر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد، آپ دی ازواج مطہرات، یا انج سمجھو اولاد علی رضی اللہ تعالی، اولاد عباس رضی اللہ تعالی، یا انج مختصر سمجھ لو جنہ تے نبی پاک نے صدقہ لینا اور کھانا حرام قرار دیتا ہو آپ دے اہل بیت. تے اہل بیت دی عظمت نو رب نے چار چان لائے. صحیح مسلم دی روایت، آقا الوداعی حج کر کے مدینے پہنچے، شاندار خطبہ دیتا. آقا فرماندے نے ساتھیو میرے بعد کتاب اللہ تو مراد قرآن اور نبی پاک دی حدیث. کیوں؟ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی. کتاب اللہ نو مضبوطی نال تھامے رکھنا. اور دوسری گل امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے جڑی فرمائی، آقا فرماندے نے میرے اہل بیت نہ محبت کرنا، اور بالخصوص محدثین آندے نے حسن و حسین دا تذکرہ، آقا فرماندے نے میرے نواسے حسن و حسین نال محبت کرنا۔ غور کرنا، توجہ فرمانا، آقا سیدنا حسن پاک حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دی تھوڑی تے ہاتھ رکھ کے فرما رہے نے، بوسے لے کے حسین منی وانا من الحسین، اور نال آقا فرماندے نے میرے اللہ میں حسین نال محبت کرنا وا، تو میرے حسین نال محبت فرما۔ تے یا اللہ جڑے لوگ حسین نال محبت کرن تو انہاں نو اپنا محبوب بندہ بنا لے، تے یا اللہ جڑے لوگ حسین پاک نال عداوت رکھن تو انہاں لوگاں دے نال بغض اور نفرت فرما۔ میں عرض کرنا چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حسن نال پیار، حسین نال پیار، جدوں یہ بچے پیدا ہوئے نے نا دونوں بچیاں دے نام خود نبی پاک نے تجویز کیتے نے۔ بڑے بیٹے دا نام حضرت علی پاک نے حرب رکھیا، نبی پاک نے حرب بدل کے حسن رکھ دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ دوجے بیٹے دا نام سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پرا والا جعفر رکھیا۔ آمینہ دے لال نے اللہ پاک دے آرڈر نال جعفر نام چینج کر کے حسین رکھ دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہما۔ میرے آقا نو دونوں نوازیاں نہ محبت بڑی، دونوں نال پیار بڑا۔ اے سنو نوجوانوں بابیو میری طرف کھیا جے، میں نو بار بار مولانا نذیر شاکر صاحب نے ایک کوئی آرڈر کیتا ہے بلال سلفی نے کہ شان اہل بیت بالخصوص حسین پاک دا تذکرہ کرنا ہے۔ اجے تے میں وہ گل چھوڑن لگا جڑی یہ نہ کہی ہے، وہ آندے نے ڈائریکٹ ہی واقعہ کربلا سناؤ۔ میں کہ کربلا آج کل تے نہیں ہویا، محرم جو ہے تے جے محرم اندر بلاندے تے واقعہ کربلا۔ بہرحال بڑی کوشش دے باوجود آندے نے چلو تساں واقعہ کربلا شہادت رہن دیو، لیکن سنانی عظمت حسن و حسین رضی اللہ تعالی عنہما۔ حضرات پہلی باری تواڈی زیارت دا موقع ملے ہے، انہاں بھائیاں اپنی مرضی کوئی نہیں کرن دیتی، آندے نے جو اسیاں نے اوہی سناؤ، تے تانوں پتہ وقت انتظامیہ دی گل نہ منی جائے تے ناراض ہو جاندے نے۔ آج کل ملک اندر نظام انجی چل رہا ہے، بس بلا لو تے جو کہنا ہے اوہی سناؤ، جے نہ سناؤ تے وقت آندے نے مولانا ساڈی تے تو منی کوئی نہیں، اسی تیرے تے ناراض ہاں۔ اسے واسطے ناراضگی تو بچ دے ہیں۔ میں کوئی چند گزارشات کرنا چاہنا تے تواڈی محبت دی ضرورت ہے، جے ایویں تساں بیٹھے رہنا جویں بیٹھے ہو تے وقت اہل بیت دی شان میں تے پڑھ لی جڑی پڑھنی ہے۔ ذرا سچی بات چوکے کوری آکھو سبحان اللہ، ذرا دوجی بات چکو واتا کو سبحان اللہ۔ اللہ کرے رب العالمین سبنا دی حاضری قبول فرمائے۔ ایسے سال اللہ پاک تو مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے، اللہ پاک حج عمرے دی سعادت زیارت نصیب فرمائے۔ ذرا بانچو کے کہو آمین۔ فرمائے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ وذکر اللہ کثیرا۔ پھر کہہ دے سبحان اللہ۔ حضرات نبی پاک دی پوری زندگی ساڈے لی بہترین نمونہ۔ میں عرض کرنا چاہنا اس سنت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس سنت نو بھی ذرا پہچانیے۔ آپ نے اپنے نواسیاں نال بڑا پیار فرمایا۔ ترمذی دی روایت ہے، میرے آقا ایک دن خطبہ جمعہ ارشاد فرما رہے، جمعہ پڑھاندے ہیں نبی پاک بار ویندے نے حضرت حسن رضی اللہ تعالیٰ نو
حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دونوں بھائی حضرات مسجد اندر جمعہ پڑھن واسطے آئے. کدے جناب حسن پاک زمین تے ڈگ جاندے نے, کدے حسین پاک زمین تے گر جاندے نے, ڈگ جاندے نے. اے منظر نبی پاک ویندے نے پے. حضرات حسنین کریمین دا ڈگنا نبی پاک نو برداشت نہیں ہو, آقا نو یہ گل برداشت نہیں ہوئی. میرے آقا نے فوراً ممبر چھوڑ دیتا, امام کائنات نے خطبہ بند کر دیتا, ممبر چھوڑ دیتا, جمعہ بند کر کے نبی پاک باہر تشریف لے آئے. صحابہ دیاں صفاں چیر دیا, امام کائنات باہر تشریف لے آ رہے نے. آپ دے پروانے صحابہ غلام منظر بیندے پہ. نبی پاک نے جمعہ بند کر دیتا, خطبہ بند کر دیتا. گل کیے نبی پاک باہر تشریف لے آئے. حسنین کریمین جتے ڈگے ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہما دونوں نوازیاں نو چکے, دونوں نوازیاں نو نبی پاک نے چکیا, سینے لایا, منہ متھا چومیا, پھر دوبارہ ممبر تے جا کے خطبہ جمعہ پڑھانا شروع کر دیتا ہے. سبحان اللہ. میں عرض کرنا چاہنا حسنین کریمین زمین تے ڈگ پے, نبی پاک نے جمعہ بند کر دیتا. حالانکہ خطبہ اور جمعہ دی بڑی اہمیت اجر و ثواب ہے. نبی پاک نے دوتیاں نوازیاں دی محبت اندر خطبہ روک دیتا. آپ باہر آئے, نوازیاں نو چکیا, پھر ممبر تے جا کے جمعہ پڑھانا شروع کر دیتا. میں پوچھنا چاہنا او نوجوانوں بابیو, حسنین کریمین زمین تے ڈگ پین تے نانا جمعہ بند کر دے وے, اور نوازیاں دا ڈگنا نانے پاک نو برداشت نہیں ہو. اسے نواسے حسین رضی اللہ تعالی عنہ نو کربلا دے اندر بے دردی نال کٹ دیتا جائے. میں نو بول کے تو سونا نہ کیویں برداشت کرے گا. اور جس نواسے دا ڈگنا برداشت نہیں, اس نواسے دا کٹنا نانا کیویں برداشت کرے گا. اجے گل سمجھ نہیں آئی. میں دوسری حدیث سنان لگا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ساتھی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہر ویلے حسنین کریمین دی عظمت اندر نبی پاک دی احادیث سناندا رہندا, شان حسن و حسین ہی بیان کردا رہندا. بعض لوگاں کے ابو ہریرہ اساں وینیاں ہر ویلے نبی پاک دے دوتریاں دا تذکرہ کرنا, حسن و حسین دا تذکرہ کردا رہنا. گل کی ہے حضرت ابو ہریرہ رون لگ پہ, رو کے تھے روایت بیان کرتے نے, آندے نے میں نبی پاک دے نواسیاں دا کیوں نہ تذکرہ کرا. امام کائنات نو اپنے نواسیاں نال اتنا پیار, نواسے بے چین ہو جاندے, نانا بھی بے چین ہو جاندا. حضرت ابو ہریرہ بیان کر رہے نے, ایک دن اساں نبی پاک دے نال جا رہے ہیں, اچانک حسن و حسین دے رون دی آواز آئی رضی اللہ تعالی عنہما. تے میرے آقا فرماندے نے بیٹیے فاطمہ کی گل بیٹیے حسنین کریمین کیوں روندے نے پے. بیٹیاں دی بابا علی پاک دی مزدوری نہیں لگی رضی اللہ تعالیٰ نو, کئی دنوں کے کرے کھان نو کچھ نہیں, بھوک پیاس دی وجہ نال حسنین کریمین روندے نے پے. میرے پاک پیغمبر گلی اندر بہ جاندے نے, فرمایا بیٹیے حسن پاک نو باہر کل دے رضی اللہ تعالیٰ نو. نبی پاک بازار اندر گلی اندر تشریف فرما. حضرت حسن آئے رضی اللہ تعالیٰ نو, حضرت حسن نو روندے بچے نو چپ کرایا, آنسو صاف کر کے امام کائنات نے اپنی زبان کڈی حسن پاک دے منہ اندر پا دیتی ہے. نوجوانوں بابے گل سنیا جے, نبی پاک نے اپنی زبان مبارک حسن پاک دے منہ اندر پائی جویں بچے بھیٹر پیندے نپلا پیندے نے, اسی طرح نواسا نانے پاک دی زبان نو چوسی جاندا ہے, نانے پاک دی زبان نو چوسی جاندا ہے. اس زبان وچوں دودھ شہد دیاں نہراں چلیاں. خدا دی قسم گل میں نہیں جے
میرے جان دا اتنی گزارش کر دینا رب بہتر جاندا ہے اتنی گزارش ضرور کرانگا میرے پاک پیغمبر دی زبان مبارک دے نال جڑا لعاب دہن لگا میاں یہ لعاب اگر ٹٹیاں ہڈیاں تے لگ جائے رب ٹٹیاں ہڈیاں جوڑ دیندا اگر یہ لعاب اکھ تے لگے رب اکھاں نو شفا دے دیندا یہ لعاب کوڑے کھوہ اندر سٹ دیتا جائے کوڑا کھوہ مٹا ہو جاندا ہے اگر یہ لعاب خشک کوئے دے اندر سٹ دیتا جائے میں نو قسم ہے پیدا کرنے والے رب دی کنویں دا پانی جوش مار کے کنارے تک آ جاندا ہے امیاں ایک دو بندیاں دا کھانا ہے یہ دے اندر اگر نبی پاک دا لعاب دہن ڈال دیتا جائے سینکڑوں لوگ کھانا کھا لیندے نے کھانا نہیں جے مکدا اے زبان نہ لگا لعاب نواسا حسین چوسی جاندا رضی اللہ تعالیٰ نو کچھ دیر بعد نواسا چپ کر گیا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کر بیٹی حسن نو پکڑ لے حسین نو باہر گھل دے حضرت حسین آئے رضی اللہ تعالیٰ نو میرے آقا روندے حسین نو چپ کرایا سینے لایا منہ متھا چمیا اپنی زبان کٹی حسین پاک دے منہ اندر پا دیتی ہے رضی اللہ تعالیٰ نو حسین پاک ہونا نے دی زبان نو چوسی جاندہ ہے بھوک ختم ہو گئی حضرات دونوں نواسیاں نو گھرے چھوڑیا نانا کے تشریف لے گئے صحابہ دن سونیوں بڑے خوش ہو گئے ہو فرمایا پہلے جنتی جواناں دے سردار جنتی شہزادے پریشان سن نانا پریشان ہو گیا ہن جنتی شہزادے خوش ہو گئے تے نانا آپ ہی خوش ہو گیا ہے سبحان اللہ حضرات نواسے حسین نو پیاس لگے نانے نو برداشت نہیں ایمانداری نہ جواب دیو ایسے نواسے نو پیاسا رکھ کے بے دردی دے نال کربلا دے اندر شہید کر دیتا جائے نانا کیویں برداشت کرے گا اور جیندی پیاس برداشت نہیں اوندا کٹنا بھی برداشت نہیں انہاں دونوں روایتاں دا ترجمہ سنو تے گل لگے توریے حسنین نو نبی نے سینے نال لایا اہل بیت نال بالخصوص حسنین نال جنوں محبت ذرا سجی بانچو کے کو سبحان اللہ حسنین نو نبی نے گودی وچ اٹھایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لعاب دہن پایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین دے آنے تے خطبہ بھی چھچ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھچ کے آقا تو نواسے آنو تو نواسے آنو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا حسنین جنت حدیث مصطفیٰ دا ترجمہ حسنین جنت سردار نوجوان حسنین جنت سردار نوجوان امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا بیٹے جنتی نوجواناں دے سردار اما فاطمہ جنتی عورتاں دی سردار حسنین جنت سردار نوجوان اما عورتاں
دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا. حضرات ایک بڑی کمال درجے دی حدیث سنا لگا, میری طرف دیکھو حضرات. جدو حدیث مصطفیٰ سنو گے خدا دی قسم تواڈے سینے اندر ٹھنڈ پہ جائے, بلیاں اندر کھنڈ پہ جائے. میری طرف دیکھو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حسنین کریمین ایک دن کھڑا رہے نے. کھڑا دیا حسنین کریمین دونوں بچپن اندر آپس اندر کشتی شروع کر دیں دے. کشتی سمجھ دے ہو مار کا کوئی نہ, جدو بچے آپس اندر کشتی یا کھیل دے ہو ماپے خوش ہوندے نے کوئی نہ. ایمانداری نہ مسجد تے بیٹھے دیو جواب. اور ماپے خوش ہوندے نے جڑے بے اولاد نے, اللہ نرینا اولاد دے وے آمین آکھو. یا اللہ جنہاں دی اولاد ہے ماں باپ دا تابعدار بنا, نیک بنا, نمازی بنا, دین والا بنا, صحابہ و اہل بیت دا نوکر بنا. اونچی آمین آکھو, آکھو آمین. میں عرض کر رہے ہیں حسنین کریمین کشتی شروع کر دیں دے تے میرے پاک پیغمبر منظر بیندے پہ منظر بیندے ہیں. امام کائنات فرماندے نے خذ یا حسن, خذ یا حسن. خذ دا معنی ہوندا پکڑو. حسن نو میرے پاک پیغمبر آواز مار کے بڑے نواسے نو آندے پتر حسن ادوں پکڑ, اڈاؤں پکڑ, ادوں پکڑ. خذ یا حسن, خذ یا حسن, خذ یا حسن. میرے اور تساں دے پیرو مرشد حضرت حسن پاک دا نام لے لے کے بار بار آواز ماری جاندے خذ یا حسن, خذ یا حسن. دونوں بچے کشتی کر رہے. امی عائشہ رضی اللہ تعالی عنہا واما میں تیری عظمت تو صدقے جاواں. امی عائشہ بول کے اندیاں نے سونےو حسین پاک دا بھی نام لو. حسین پاک دا کیوں نہیں نام لیندے, حسن دا نام لے رہے ہو. جڑے میں لوگ امی عائشہ تے انگلیاں اٹھاندے نے, خدا دی قسم دیکھو اما جانو حسین پاک نال کتنا پیار کتنی محبت ہے. اما جان کو نہیں رہا گیا. فرماندیاں نے سونےو حسین پاک دا نام کیوں نہیں لیندے. میرے اور تساں دے پیرو مرشد فرماندے نے عائشہ اے میرے سامنے جبرائیل کھڑا ہے, آسمان تو جبرائیل آیا ہے. جبرائیل کہہ رہا سونےو مینوں اللہ پاک نے بھیجے ہے تساں نواسیاں دی کشتی کرواندے ہیں. خذ یا حسن کہہ رہے ہو. جبرائیل آندا سونےو مینوں اللہ پاک نے بھیجیا ہے تے میریاں ڈیوٹیاں لائیاں. آقا فرماندے نے عائشہ میں کہی جانا خذ یا حسن. جبرائیل اچھی اچھی بول بول کے کہی جاندا ہے خذ یا حسین, خذ یا حسین. سیدنا جبرائیل کہی جاندے نے خذ یا حسین, خذ یا حسین. چین دیندے قرار دیندے پینا حسین دا سینہ ٹھار دیندے. چین دیندے قرار دیندے پینا حسین دا سینہ ٹھار دیندے. او کنانا موڈے آتے چیندا, او کنانا موڈے آتے چیندا سو رب دی ابوں بوسے دیندا. زباں چوسا کے زباں چوسا کے بھوکو تار دیندے پینا حسین دا سینہ ٹھار دیندے. نعرہ تکبیر, نعرہ تکبیر. شان صحابہ, شان اہل بیت, خطیب پاکستان قاری اسماعیل عتیق صاحب. نعرہ تکبیر. انشاءاللہ زندگی رہی تے محرم اندر آئے تے مکمل واقعہ کربلا سناواں گے انشاءاللہ زندگی رہی. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب